میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے حضرات و حاضرین، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس مقام ذی شان میں اس وقت تلاوت کیتا، پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ اے مقام عالی شان اللہ مالک اللہ ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا 17واں سپارہ، سپارے دا رکوع 7واں، سورت دا نام سورہ انبیاء، سورت دا رکوع بھی 7واں۔ اللہ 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 والو، نہ اس وقت دی نزاکت کے پیش نظر کسی تمہید، تفصیل اور تطویل کی طرف نہیں جانا چاہتا۔ قبل اس دیکھ اس آئے مقدسہ مبارکہ طیبہ اور کریمہ کے تحت کچھ معروضات کرا۔ یہ ضروری بات تو ساڈے گوش گزار کر لینا مناسب سمجھنا کہ جس وقت تک تو سانو اللہ کریم دے اس گھر دے اندر بیٹھن دی توفیق نصیب ہوئے، اس وقت تک جا کے بیٹھنا، ہوش نہ بیٹھنا، امتن اور سراپا گوش بن کے کلام رحمان نو سننا، سینے دے کواڑ اور دل دے دریچے کھول کے اپنے پیر و مرشد علیہ السلام دا فرمان سننا۔ انشاءاللہ العزیز اگر تسا نے وفا کی تھی اور میرے مولا دی توفیق سامنے ہار رہی تو میں ضرور کوشش کرانگا کہ اللہ پاک دی پر رحمت کتاب دی پر رحمت بارش دینا تواڈے عقیدے دے چمن تے ایمان دی کھیتی نو سراب تے آباد کرا۔ دعائے فرمانا کہ مولا کریم منو حق اور سچ بیان کرنے توفیق بخشے، اور تسی جو کچھ اس گناہگار دے کولو سنو اللہ کریم منو تے تسانو اس دے اتے عمل پیرا ہون دی توفیق عطا۔ صاحبوں اور ساتھیوں، جو آئے مقدسہ میں اس وقت تلاوت کی تھی، اس آئے مبارکہ کے اندر اللہ عظیم و برتر نے امام الانبیاء، حبیب خدا، محبوب کبریا، خیر الورا، صدر العلا، شمس الضحا، بدر الدجا، مصدر مہر و وفا، سر چشمہ صبر و رضا، منبع رشد و ہدا، پیغمبر رب ارض و سما، والی بطحا، حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شان، آپ دا مقام، آپ دی عظمت، آپ دی رفعت، نبی پاک علیہ السلام دا علو مقام،
ارتفاع مرتبت جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام دی رسالت دی کہکشاں-گیری، نبوت دی عالمگیری، آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام دی رسالت دی کائنات گیری، آفاق گیری، اور میرے آقا علیہ الصلوۃ والسلام دی شان محبوبیت اور شان رحمت للعالمین دا تذکرہ کیتا گیا۔ میرا یہ دعویٰ ہے کہ جس لقب دے نال رب کائنات نے امام کائنات علیہ السلام نو اس مقام سے ملقب فرمایا، پوری کائنات دے وچوں میرے آقا دے علاوہ کسے دجے دے حصے یہ لقب نہیں آیا۔ دیکھو نا، کسے نے سیف اللہ دا لقب پایا، کسے نے اسد اللہ دا لقب پایا، ارے کسے نے ذوالنورین دا لقب پایا، کسے نے فاروق دا لقب پایا، کسے نے صدیق دا لقب پایا، کسے نے صفی اللہ دا لقب پایا، کسے نے خلیل اللہ دا لقب پایا، کسے نے کلیم اللہ دا لقب پایا، کسے نے روح اللہ دا لقب پایا، کسے نے کوئی لقب پایا، کسے نے کچھ لقب پایا، لیکن میں صدقے تے قربان جاواں آمنہ دے لال نے رحمت للعالمین دا لقب پایا۔ عرشاں تو آواز آ رہی ہے، قرآن درد دل نہ سننا۔ مولا فرماندے نے وما ارسا رحمت للعالمین۔ عجیب تناسب قرآن پاک کے اندر بیان کیتا گیا ہے۔ میاں اے جڑی کتاب اے ذکر للعالمین ہے، اتارنے والا رب العالمین ہے۔ جڑے شہر دے وچ ابتدان نازل کیتی گئی ہے او ہدی للعالمین ہے، تے جڑے مصطفیٰ تے اتاری گئی ہے اور رحمت للعالمین ہے۔ نہیں سمجھے تو آؤ میں قرآن پیش کرا، میں جتنی آیات اس مقام تے پڑھاں گا انہاں دے آخر تے لفظ عالمین ضرور آئے گا۔ طالب علموں نوٹ فرمانا، دوستو اس نو لوح خاطر تے منعکس کرنا، ساتھیو سجنوں اپنی دماغ دیا تختیاں تے اس نو لکھتے جانا۔ اتارنے والا رب العالمین ہے۔ عرشاں تو آواز آندی ہے وَتَرَ الْمَلَائِكَةَ حَافِينَ مِنْ حَوْلِ الْعَرْشِ يُسَبِّحُونَ بِحَمْدِ رَبِّهِمْ وَقُضِيَ بَيْنَهُم بِالْحَقِّ وَقِيلَ الْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ۔ عرشاں والا اتارنے والا اس کتاب دا رب العالمین ہے۔ نہیں سمجھے تے تو سمجھ لینا، جتوں قرآن پاک دا آغاز ہو رہا ہے عرشاں تو آواز آندی ہے الحمدللہ رب العالمین۔ اج بھی نہیں سمجھیا، مولا فرماندے نے تبارک الذی نزل الفرقان علی عبدہ۔ عالمین دا اتنے بھی لفظ آئے گا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ اتارنے والا رب
العالمین ان هو الا ذکر للعالمین، ایک کتاب ذکر للعالمین اور میاں جڑے شہر وچ ابتدان نازل ہوئی ہے او دل للعالمین۔ مولا فرماندے نے ان اول بیت وضع للناس الذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا ومن کفر فإن اللہ غنی عن العالمین۔ مولا فرماتے نے سب تو پہلا کارو ہے جو مکہ معظمت بنایا گیا ہے مبارک وہدی للعالمین، اور بڑیاں برکتاں والا ہے تے کل کائنات واسطے باعث ہدایت ہے۔ ابھی آیت میں ایک ترنی چاہنا وا شیخ پوریا رب تو ڈر کے انصاف دے نال فیصلہ دینا او کر بڑیاں برکتاں والا ہے اور دل العالمین ذات اللہ شریف او دل العالمین آپ ہی میرا ہدایت والا کر نہیں او دل العالمین۔ تے مدینہ بھی جڑا وہ بھی ہدایت والا ہے، مکہ بھی ہدایت والا ہے، بیت اللہ بھی ہدایت والا ہے، مسجد نبوی بھی ہدایت والی ہے۔ میں رب دا واسطہ دے کے تیرے کو یہ بات پوچھنی چاہنا وا جدو کر ہدایت والے نے بلکہ کل کائنات واسطے باعث ہدایت نے انہاں گھراں دے امام پھر گمراہ کیویں ہو سکدے نے؟ کیوں جی ایمان نہ دسے نہ شہراں دے امام انہاں مسیتاں دے امام پھر گمراہ ہو سکتے نے؟ بولو اور گج کے بولو انہاں گھراں دے امام پھر گمراہ ہو سکتے نے؟ ایک بات اور میں پوچھنی چاہنا وا جدو بیت اللہ سب تو افضل ہے، مسجد نبوی تمام مساجد تو افضل ہے، مکہ سارے شہراں تو افضل ہے، مدینہ اپنے مقام تے بڑی افضلیت دا حامل ہے، تو میں پوچھنا اور میاں جیڑا مذہب انہاں شہراں دے وچ رب کائنات دی قسم اٹھا کے کہنا وہ سارے مذہباں تو افضل تے آنا مجمع انجے جویں فریج چوں نکل کے آیا تسی میرے ذوق تو واقف ہو، گرمی پیدا کرو، ایک بندے گرمی پیدا کر دیتے۔ یہ تے خدا دی قسم میں سمجھنا پکھے کی کرتے جتے یہ جا ہیٹر لگا۔ اللہ تہاڈا آنا قبول فرما، اللہ انہاں دی حاضری نو شرف قبولیت نہ نواز دے۔ میں دس رہا سا کہ وہ مذہب بھی سارے مذہباں تو افضل ہے۔ حدیثہ تیرا مذہب جیڑا مکے وچ وہی مدینے وچ، تیرا مذہب جیڑا مدینے تے وہ کراچی وچ، تیرا مسلک جیڑا کراچی وچ وہ شیخو پورے وچ، جیڑا شیخو پورے وچ وہ کامو کے وچ، جیڑا کامو کے تے وہ مرید کے وچ، جیڑا مرید کے وچ وہ سادو کے وچ، جیڑا سادو کے وچ وہ سیال کوٹ وچ، جیڑا سیال کوٹ وچ وہ شاہ کوٹ وچ، جیڑا شاہ کوٹ وچ وہ کوہاٹ وچ۔ میں کہنا تیرا مذہب جیڑا مسجد وچ او بازار وچ، جیڑا بازار وچ او دکان تے وے، جیڑا دکان تے وے او گھر وچ۔ او اہل حدیث دا مذہب جیڑا اے لوکاں دے مذہباں وانگو بدلدا نہیں رہندا کہ گھر دا مذہب ہور ہووے تے مسجد دا ہور ہووے، گھر دی بانگ ہور ہووے تے مسجد دی ہور ہووے۔
بولو ساڈا مذہب بدلتا نہیں، آخو ساڈا مذہب جناب ساڈے اتنے ایک اذان ہوتی ہے اے جی منڈا جم پیا آؤ میاں جی بانگ آخو، میاں سب خراما خراما جاندے نے، کساں کساں جاندے نے، فرحا فرحا جاندے نے، جا کے تے بچے دے کن چ اذان آندے نے، کھبے کن وچ تکبیر آندے نے، میاں صاحب جدوں اتوں فارغ ہوندے نے کو 15-20 روپے فیس مل جاندی ہے، مسجد وچ ملا جی آندے نے سپیکر دی الماری کھول کے تے اذان شروع کر دے میں زور دا وقت ہو گیا، عصر دا ٹائم ہو گیا، یا مغرب دا ویلا ہو گیا، عشاء دا ٹائم ہو گیا، اے اذان ہن شروع کر دے میں الصلاۃ والسلام علیک یا نور اللہ، اور ظالمہ تیری کر دی اذان ہو رہے، مسجد دی ہو رہے، منڈے دے کن دی اذان تیری ہو رہے تے مسیت دی ہو رہے، اہل حدیث دا مسلک جڑا او تیرے مذہب وانگو بدلدا نہیں رہندا، میری جڑی اذان گھر وچ ہوندی ہے وہی خانہ خدا وچ اللہ مسلک اہل حدیث نو سمجھن دی توفیق عطا فرما، اور میرا مذہب اس واسطے نہیں بدلدا کہ قرآن نہیں بدلتا، میرے مصطفیٰ دا فرمان نہیں بدلتا، کیونکہ قرآن نے نہیں بدلنا، آقا دے فرمان نے نہیں بدلنا تے مسلک اہل حدیث بھی نہیں بدلنا۔ عرشاں تو آواز آ رہی ہے اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین، اتارنے والا رب العالمین ہے، ایک کتاب ذکر للعالمین ہے، جڑے سار وچ اتری ہے او دل العالمین ہے، تے جڑے مصطفیٰ دے اوتے نازل ہوئی ہے اور رحمت للعالمین ہے۔ اجے بھی نہیں سمجھے؟ آؤ میں ایک اور انداز وچ پیش کراں، وما ارسلناک الا رحمت للعالمین، اے میرے پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم محبوبہ، اساں نے تانوں کل کائنات واسطے رحمت بنا کے بھیج دیتا ہے۔ عالمین عالم دی جمع بولو عالمین، عالم دی عالمین عالم دی جمع، اور میں کہا کرنا وا کہ 4 عالم ایسے میں ہر انسان دا انہاں دے نال وا پیا تے پا کے رہنا ہے، ایک عالم ارواح ہے، ایک عالم دنیا ہے، ایک عالم برزخ ہے، ایک عالم حشر تے نصر ہے۔ میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام اہل حدیث دا حق کا مسلک تے عقیدہ ہے، انہاں 4 عالماں دے وچوں ہی افضل تے عالم ہے، جدوں آمنہ دل جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام عالم ارواح دے وچ سا، میرا عقیدہ ہے اودوں جگاں دے پیر دی روح ساریاں روحاں تو افضل سی۔ جدوں میرے آقا عالم ارواح وچ سن، آمنہ دے لال دی روح ساریاں روحاں چوں، گج کے آکو ساریاں روحاں چوں، برف دے گولے نہ بنو، کلفیاں نہ بنو، ہاں میرے ذوق تو تسی واقف ہو، ساری ارواح تو میرے آقا دی روح افضل سی، اور نہیں سمجھے؟ آؤ میں قرآن کی دلیل دیکھا، دیکھ لینا ذرا، مولا فرماتے ہیں وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّنْ كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُم
جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرنہ قال اقررتم قَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا آمَنُوا بِهِ وَلَتَنْصُرُنَّا قَالَ أَقْرَرْتُمْ قَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُم مِّنَ الشَّاهِدِينَ۔ کہو سبحان اللہ۔ واہ واہ بھیو، ادھر تے لوگ قوالیاں سن کے آتے نے سبحان اللہ، تسی قرآن سن کے تے کہہ دیا کرو۔ عرشا تو آواز آ رہی ہے، میرے خدا نے سارے انبیاء علیہم الصلوۃ والسلام دی ارواح نو عالم ازل وچ اکٹھیا فرمایا، سارے نبیاں دی روحاں نو اکٹھیا فرما کے مولا پوچھدے نے، اے میرے آدم جی، اے میرے نوح جی، اے میرے خلیل اللہ جی، اے میرے ذبیح اللہ جی، اے میرے کلیم اللہ جی، اے فلانیو تے فلانیو، ہاں رب جلیلہ تیرا کی حکم تے ارشاد ہے۔ فرمایا اے میرے نوح جی، اے میرے خلیل اللہ جی، رب جلیلہ کی حکم فرمانا ہے۔ فرمایا میں تانوں کلاہ نبوت نہ سرفراز کر دیواں، تواڈے سراں دے اوتے نہ نبوت دا تاج پہنا دیواں، تے تانوں کتاباں دے کے میں دنیا تے بھیج دیواں، تانوں کلاہ رسالت نہ مرصع فرما کے، شریعتاں نہ نواز کے، کتاباں دے کے تے دنیا تے بھیج دیواں، تہاڈیاں نبوتاں دا سکہ جاری ہوئے، تہاڈی رسالت دی مہر جاری ہوئے۔ ثم جاءکم رسول ثم جاءکم رسول، تہاڈیاں نبوتاں دا سکہ جاری ہوئے تے میرے آخری پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تشریف آوری ہو جائے، سارے نبیوں میرے نال وعدہ کر کے جاؤ کہ تساں نے اپنی نبوت دا سکہ چلانا نہیں بلکہ آمنہ دلال دا امتی بن جانا ہے۔ بولو آمنہ دلال دا، نبیاں نے اپنا سکہ چلانا، اور نبی اپنا سکہ نہیں چلا سکتے تو فتاوا عالمگیری چل سکتا؟ گج کے بولو، نبی اپنا سکہ نہیں چلا سکتے تو مفتی دا فتوا چل سکتا ہے؟ اہل حدیثوں تانوں اہل حدیث ہونا کروڑ مبارک ہوئے۔ اس کتاب دے اترن والے دی قسم اٹھا کے کہنا وا کہ جب تک مہتاب ہے، جب تک آفتاب ہے، ارض و سما دا نظام قائم تے دائم ہے، جب تک مکی ہے، جب تک مکہ ہے، جب تک زمین ہے، جب تک زمان ہے، ارے جب تک خدا دی توحید دا درجہ بجتا رہے گا، اس کائنات اندر جاری رہے گا تو مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی نبوت دا سکہ تھا۔ اسی کسے دوسرے دے فتاوے نو سکے نو برداشت کریں گے، اور نہ ایتھے ختمی ملہ دی نیم دی مور چلے گی۔ بولو ختمی ملہ دی، نہ ایتھے جمعراتی ملہ دی نیم دی مور چلے گی، نہ ماؤ دی نیم دی مور چلے گی، نہ مارکس دی نیم دی مور چلے گی، نہ ماسکو دی نیم دی مور چلے گی۔ اس ملک میں چلے گی تو محمد دی نیم دی مور چلے گی۔ اللہ جب تک اہل حدیث کا ایک ایک فرزند زندہ رکھنا ہے، تیری توحید دیاں صداواں بلند ہوندیاں رہن گیاں، تیرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی رسالت دے سکے جاری رہن۔ اور خدا دی قسم اے شکریہ ادا کرو، اللہ نے تانوں مسلک اہل حدیث نصیب فرمایا۔ ساڈے کو چیزاں دو نے، ایک رب دا قرآن ہے تے ایک مصطفیٰ دا فرمان۔ کنیا چیزاں نے بولو؟ اسا وکھرے بھانڈے نہیں بنائے مذہب دے، بولو اپنے مذہب دے وکھرے بھانڈے
میں ایک نو پوچھیا کون ہوتے ہوئے فلاں صاحب ہونے ہیں. میں کیا تھوڑے مذہب کی کوئی کتاب ہی ہے؟ ہدایا ہے شرع وقایا ہے. کتے آندا کنز ہے, کتے کدوری ہے, کتے پکی روٹی, کتے کچے چول, کتے کچھ ہے, کتے کچھ ہے. اور ظالما یہ تو اپنے مذہب دے وکھرے بانڈے بنا لے میں. اہل حدیث دے مذہب دیا دو کتاباں میں, ایک اللہ دا قرآن, ایک مصطفیٰ دا فرمان. اسی انہاں دعاں دے چرچے کرتے رہاں گے. آکھو دعاں دے چرچے, دعاں دے چرچے کائنات وچ ہوندے رہن گے. اللہ اللہ اس دنیا میں اور کسی کی کاہے کو, اس دنیا میں اور حرکت نہ کرو, اس دنیا میں اور کسی کی کاہے کو تقلید کریں. اور پاس ہمارے رسول خدا کا قول بھی ہے, قرآن بھی ہے. کیوں جی تقلید کرتے ہوئے جی کرتا ہے. اس دنیا میں اور کسی کی کاہے کو تقلید کرے, پاس ہمارے رسول خدا کا قول بھی ہے, قرآن بھی ہے. اور میں تو کہا کرنا حافظ محمد لکھوی اللہ تیری قبر نو ٹھنڈیا کر. اور فرماتے ہیں سب تھی افضل اعلی نعمت کارن اہل ایمان محمد دجا سرور دعا جانا. جس نو دوویں اے ہاتھ آیا انہیں پائیا سب پلائیا. اینا دعاں دا دامن پھڑیا رحمت چڑیاں لائیا. جو قرآن حدیث سے عمل کرن اور دنیا جہانی تارے, جو کرن خلاف قرآن حدیثوں بخت انہاں دے مارے. اہل حدیثوں ہوندا وہابیوں ہوندا جڑا شرک دے مقابلے تے اللہ دی توحید اختیار کرے. اہل حدیثوں ہوندا جڑا بدعت دے مقابلے تے سنت نو سینے دے نال لگائے. اور اہل حدیث وہ ہوتا ہے جڑا فقہ دے مقابلے تے حدیث تے عمل کرے. میرے برادر عالمین عالم دی جمع جدو میرے آقا عالم ارواح وچ سن ساریاں روحاں چوں نبی دی روح افضل سی. بولو ساریاں روحاں چوں نبی دی روح افضل سی. جدو زمین تے آئے سننا ذرا نوٹ کرنا, عالم ارواح وچوں عالم دنیا تے آئے. بولو کتھے آئے؟ عالم دنیا تے آئے. تے آ شیخو پوریا تینوں دساں کیڑیاں سانا پا کے جدو میرے آقا عالم ارواح تو عالم دنیا تے آئے. میں تو کہا کرنا وضحادہ چہرہ لے کے آئے. کہو سبحان اللہ. وضحادہ چہرہ لے کے آخو وضحادہ. واللیل دیاں کالیاں زلفاں لے کے آئے. علم نصرہ دا سینہ لے کے آئے. والعصر دا زمانہ لے کے آئے. والفجر دے دند لے کے آئے. نون والقلم وما یفترون دی تلوار والی نک لے کے آئے. اور ماں کذب الفؤاد ما رأى دا دل لے کے آئے. ماں زاغ البصر وما طغى دی آنکھاں لے کے آئے. قد نرى تقلب وجهك في السماء دی پیشانی لے کے آئے. وما رميت إذ رميت دی قوت لے کے آئے. ید اللہ فوق أيديهم دے ہاتھ لے کے آئے. وما ينطق عن الهوى دی زبان لے کے آئے. شانہ پا کے آمنہ دا لال دنیا تے آیا. عالم ارواح دے وچوں عالم اجساد وچ آیا. اجے نہیں سمجھے میں قرآن دے نال سمجھاواں. عرشاں تو آواز آندی ہے والضحى واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف
يؤتيك ربك فترضى اور کتے آواز آتی ہے علم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي انقض ظهرك ورفعنا لك ذکرك کتے آوازاں پیاں ہوندیاں نے مولا فرماندے نے ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى ولقد رأوا نزلة أخرى عند سدرة المنتهى عند جنة المأوى إذ يغشى السدرة ما يغشى ما زاغ البصر وما طغى شیخ پوریا میرے والے تک لا ما زاغ البصر وما طغى لقد رأى من آيات رب الكبرى اللہ تو سچا ہے، تیرا قرآن سچا ہے، تیرا مصطفیٰ بھی سچا ہے، جس پیغمبر تے چٹھی اتاری اور دے روضے تے کروڑا رحمتہ نازل ما زاغ البصر وما طغى دی اکھاں لے کے آئے وما ينطق عن الهوى دی زبان والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى میرا نبی اپنی مرضی نال نہیں بولدا، کدی مرضی نہ بولدا ما ينطق عن الهوى اور قرآن سن کے جوم جایا کرو، تڑپ جایا کرو وما ينطق عن الهوى شیخ پریو اپنی مرضی نہ میرا آقا نہیں بولدا، میرے مصطفیٰ علیہ السلام اپنی خاص نہ اپنی مرضی نہ نہیں بول دے، عرش والے دی مرضی نہ بول دے، میں ایک تیرے کو گل پوچھ جاوا، تیرے کو فیصلہ لے جاوا، بڑے بڑے اہل خرد آئے ہو، اہل سمجھ آئے ہو، شیخو پورے دے پڑھے لکھے آئے ہو، اہل انصاف آئے ہو، اہل توحید آئے ہو، اہل حدیث آئے ہو، اہل سنت آئے ہو، اہل بیت آئے ہو، اہل دیانت آئے ہو، اہل امانت آئے ہو، مینوں انصاف نہ دسنا کہ جدوں میرے مصطفیٰ رب دی مرضی نہ بول دے نے اور پتہ لگا جڑا نبی دا فیصلہ ہوندا ہے او نبی دا فیصلہ نہیں ہوندا، خدا دا ہوندا۔ کدا ہوندا بولو گج کے کہہ دے کدا ہوندا۔ اچھا میں پوچھنا کسی سجن کو نا ہجرت دی راتی میرے مصطفیٰ اپنی مرضی نہ نہیں سوایا خدا دی، آخو چک جاندے ہو خورے ڈر جاندے ہو، اپنی مرضی نہ نہیں سوایا کدی مرضی نہ خدا دی مرضی نہ لٹایا، تے جے صدیق نو نہ لے کے ترے میں چلیا، اپنی مرضی نہ نہیں لے کے ترے، خدا دی مرضی نہ لے کے ترے میں گود صدیق دی ہے، سر مصطفیٰ دا ہے، صدیق دی گود دے اندر مصطفیٰ دا سر ہے، نبی دا سر ہے، رسول خدا دا سر ہے، اللہ دا نبی لیتے ہیں، رب دا قرآن لیتے ہیں، رب دی مرضی نہ لیتے اپنی مرضی نہ لے۔ اور اگے میں پوچھنا ایویں نہ ٹپیا کر، ایویں نہ نچیا کر، ایویں نہ پٹیا کر۔ اور دوستا جے صدیق نے اپنی بیٹی دا نکاح میرے مصطفیٰ دے نال کیتا تے اپنی مرضی نال نہیں خدا دی مرضی نال۔ بولو میرے مصطفیٰ نے ایسا صدیقانہ نکاح کیتا کہ نہیں؟ بولو اپنی مرضی نہ کیتا۔ وما ينطق عن الهوى، کیوں جی؟ اپنی مرضی نہ کیتا کہ خدا دی،
ایتھے تے مرضیاں ہوتیاں چلتیاں نے جے سیدہ حفصہ دے نال میرے مصطفیٰ نے نکاح کیتا ہے، بولو اپنی مرضی نال نہیں؟ اگے ذرا آ جاؤ جی اپنی زندگی میرے مصطفیٰ نے میرے وال تکنا اور شیخو پوریو اج سال تو پہلے فیصلہ کر کے سونا کہ حق کیا ہے، باطل کیا ہے، سچ کیا ہے، جھوٹ کیا ہے، بدماشی کدھر ہے، شرافت کدھر ہے، فیصلہ کر کے سونا اور میاں نور کدھر ہے، ظلمت کدھر ہے، پھل کدھر نے، کانٹے کدھر نے، شرافت کدھر ہے، شرارت کدھر ہے، فیصلہ کر کے سونا کہ ادب کدھر ہے، گستاخی کدھر ہے، توحید کدھر ہے، شرک کدھر ہے، فیصلہ کر کے سونا کہ بدعت کدھر ہے، سنت کدھر ہے، فیصلہ کر کے سونا کہ شیطانی کہڑے نے تے یزدانی کہڑے۔ فیصلہ کر کے سونا کہ شیطانی کہڑے نے تے یزدانی تے رحمانی کہڑے نے، فیصلہ کرنا۔ اچھا جی میں پوچھنا، میرے آقا علیہ السلام نے اپنی زندگی وچ اپنے مسلے تے صدیق نو کھڑا کیتا؟ بولو، اپنی مرضی نہ کملیا نہیں کیتا، خدا دی مرضی، کہو سبحان اللہ۔ اپنی زندگی چ میرے مصطفیٰ علیہ السلام نے صدیق نو امامت واسطے اپنے مسلے تے کھلاریا، اپنی مرضیاں نال نہیں، عرشاں والے دی مرضی نال۔ تے جے ذوالنورین دے نکاح وچ دو بیٹیاں یکے بعد دیگرے مصطفیٰ نے دتیاں نے، بولو اپنی مرضی نال نہیں، خدا دی مرضی نال۔ جا تو پٹی جا، تو نچی جا، تو روئی جا، اپنے آپ نو کوئی جا، تے تیرے نصیب وچ آ گیا تے عثمان دے نصیب چ نبی دا رشتہ۔ اینا رشتیاں نو دنیا دی کوئی طاقت توڑ سکتی کہ جڑے سنگ رب للا دیندا، جڑے سنگ رب رلا دیندا ملا دیندا، اور دنیا دی کوئی طاقت اس سنگ تے ساتھ توڑ بھی نہیں۔ جا پٹی جا، صدیق دا تے مصطفیٰ دا ساتھ کوئی توڑ سکتا؟ ساتھ رب نے ایسا ملایا۔ اچھا میں کہا کرنا، میرے آقا نے دو سفر جڑے کیتے نے بڑے اہم نے۔ کنے سفر؟ ایک سفر تے چند دن تک آ رہا معراج دا، کادا سفر؟ معراج دا ملوانیاں نے اپنے منگلا ڈیم خالی کر لے۔ کی خالی کر لے؟ منگلا ڈیم ہونے ہی خالی کر لے، اگوں بھرنے نے۔ کی کرنے؟ اور جنہیں 11 مہینوں چ منگلا ڈیم خالی ہو جاتا ہے تے ساؤن بھادروں چ بھردا نا، انہاں دا سب قدر نو بھردا ہے یا شبے برات نو بھردا ہے یا شبے معراج نو بھردا ہے۔ ہائے ہائے، اور ظالماں کیا قوم دا لٹیرا بن گیا، ایمانہ تے بھی ڈاکہ مارنا ہے، انہاں بیچاریاں دیاں جیباں تے بھی ڈاکہ مارنا ہے، اور تسی بھی گھگو بن کے مولویاں دی ہتھے نہ چڑھ جایا کرو، اور انہاں دے قربانی دے بکرے نہ ہر وقت بندے رہا کرو، انہاں نو پہچانیا کرو، اے تواڈے ایماناں دے بھی ڈاکو نے، تواڈیاں جیباں دے بھی ڈاکو، انہاں ظالماں نو پہچانو۔ اچھا ایک سفر معراج دا تے ایک سفر ہجرت دا، دو سفر میرے آقا دی زندگی دے بڑے اہم نے۔ کنے سفر؟ معراج دی ذرا تجزیہ کرنا تے تقابل کرنا۔ معراج دی راتی جبریل آیا۔ کون آیا؟ جبریل معراج دی رات دا سفر دا ساتھی جگاں دے پیر دا بنیا ہے، تے جدوں سواری دی لوڑ پئی ہے جبریل براق سواری لے آیا، تے ہجرت دی رات میں قربان جاواں میرے آقا دا ایک ہمراہی بنیا ہے، میرے آقا دے سفر دا ایک سنگی بنیا ہے، جدا نام صدیق ہے، اس کتاب دے اتارن والے دی قسم ہے۔ معراج دی راتی جبریل نے سواری براق پیش کیتی ہے، تے ہجرت دی راتی صدیق آپ ہی سواری بن گیا، آپ ہی سواری بن گیا۔ وہ سواری بھی بڑی اچھی ہے، سواری یہ بھی بڑی اچھی ہے، اور میرا یہ دعویٰ کہ جس سواری تے آمنہ دے لال نے سواری کیتی ہے، دنیا جہان دی کوئی
کوئی وہ مقابلہ نہیں اور میں کہا کرنا کہ جویں تمام انبیاء وچوں آمنہ دے لال افضل نے ایویں ساریا امتاں وچوں امت مصطفیٰ افضل ہے. آکھو امت مصطفیٰ افضل ہے اور ساری امت مصطفیٰ دے وچوں میرے آقا دے صحابہ افضل نے جنہ دی تعداد لاکھ تو زیادہ ہے. سارے صحابہ دے وچوں اور 1400 صحابہ افضل نے جنہ میدان حدیبیہ تے میرے آقا دے ہاتھ رکھ کے بیعت کی تھی. انہاں 1400 صحابہ دے وچوں 313 بدری افضل نے. انہاں 313 دے وچوں 10 مبشرہ افضل نے. انہاں 10 دے وچوں نبی دے پیارے یار افضل نے. انہاں 4 وچوں میرے صدیق افضل. میرے صدیق افضل نے. جدو اگے گئے غار دے وچ گئے, بولو کتنے گئے؟ میاں جلوس کڈنے سوکھے میں, پیٹ لینا سوکھا, چھاتی بھی اپنی تے مکے بھی. آکو چھاتی بھی اپنی تے مکے بھی. اور پتا تے تد لگتا چھاتی تیری ہوے مکا میرا ہوے. دیکھاں گے کہڑے پاسوں پنچر ہوندا ہے. کیوں جی اسے کہڑے پاسوں وگدا, اتوں وگدا کہ تھلے. چھاتی تیری ہوے مکا میرا ہے, پھر تیرے پتہ لگتا عشق دا محبت دا. چھاتی بھی اپنی مکا بھی. پیر کنو ہو رہے اللہ اللہ نالے قسمت اللہ نے تقسیم کر دیتے ہیں نے. رزینا قسمت الجبار فینا. سوالیا کئیاں دے حصے پٹنا ہی پا دیتا ہی, کئیاں دے حصے چ ہسنا ہی پا. اور یہ مارا پیندیاں رہن گیا. میں تے آنا مارا, آخو مارا. یہ چھریاں انہوں پیندیاں رہنیاں نے. چھتر چاقو وہ چھری مارا نو چھریاں, چھری مارا نو چھریاں پیندیاں رہنیاں نے. کیوں؟ یہ سینے اس لائق نے. میں تے کہا کرنا جے سینے وچ صدیق دی دشمنی ہوئے, جے سینے وچ فاروق اعظم دی عداوت ہوئے, جڑے سینے چ میرے عثمان دا ویر ہوئے, وہ سینہ مکیاں دے لائق ہے, چھریاں دے لائق ہے, جتیاں دے لائق ہے. ویخلا نبی دے یاراں دا تذکرہ ہو رہا. اگے ذرا سن لے, معراج دی رات جڑا ساتھی بنیا نا نبی دا, معراج دی رات اور توڑ تک نال گیا. آخو کیوں جی جبریل توڑ تک نال گیا. یہ معراج دی راتی دا ہمراہی ہے, ساتھی ہے, رفیق سفر ہے. پر جبریل توڑ اپنے راہ جی ساتھ چھڈ گیا راہ. پر میں صدیق تیرے ساتھی بنن تو صدقے جاؤ. تو جگاں دے پیر دی خاطر سپاں دے ڈنگ غاراں چ مروائے. جلوس کڈنے سوکھے, سبیلاں لانیاں سوکھیاں, اور دوستا ٹپنا نچنا سوکھا, جھنڈیاں لانیاں سوکھیاں, دیگاں پکانیاں سوکھیاں. میاں شربتاں دے بڑے بڑے بھیج کے پڑھ کے پلانے سوکھے, نیازاں ونڈنیاں سوکھیاں. پر غاراں دے وچ نبی دی خاطر سپاں دے ڈنگ مروانے بڑے اوکھے. اتنے ساتھ نہیں چھڈیا, سفر وچ نہیں چھڈیا. حضر وچ صدیق نے نبی دا ساتھ نہیں چھڈیا, مکے چ نہیں چھڈیا, مدینے چ نہیں چھڈیا. اور جبریل دے راہ چ ساتھ چھڈ گیا. صدیق نے بدر چ نہیں چھڈیا, احد وچ نہیں چھڈیا, حنین وچ نہیں چھڈیا, خیبر چ نہیں چھڈیا, خندق چ نہیں چھڈیا, حدیبیہ چ نہیں چھڈیا, فتح مکہ دے تے نہیں چھڈیا, زندگی چ نہیں چھڈیا, اج قبر وچ بھی نہیں. قبر دا
بھی ساتھی ہے تے آکو حشر دا بھی اے میرا دا سفر ہے او ہجرت دا سفر ہے نہ دس ریاساں جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام شانہ پا کے دنیا تے آئے نے پھر سن لو وضوح دا چہرہ لے کے آئے نے ورنہ دیاں کالیاں زلفاں لے کے آئے نے علم نشرہ دا سینہ لے کے آئے نے والا سردا زمانہ لے کے آئے نے ول فجر دے دند لے کے آئے نے اگے آ جا قد نرا تقلب وجهك في السماء دی پیشانی لے کے آئے نے ید اللہ فوق ایدیہم دے ہاتھ لے کے آئے نے ماں کا دبل فواد مارا دا دل لے کے آئے نے وما ينطق عن الهوى دی زبان لے کے آئے نے اینا شانہ نام میرا دلال دنیا تے آیا اور دنیا تے نہ شانہ نہ آیا میں دسا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا نبی صلی اللہ علیہ وسلم محبوبہ اسا میں تانوں شاہد بنا کے بھیجیا مبشر بنا کے بھیجیا نذیر بنا کے بھیجیا داعی الی اللہ بنا کے بھیجیا وسراجا منیرا اسا تانوں سراج منیر بنا کے بھیجیا روشن سورج کی بنایا ایک ہے چند ایک ہے سورج میرے اللہ نے میرے مصطفیٰ علیہ السلام نو میرا چند نہیں آکھیا تے میرا سورج نہیں آکھیا کیوں چند رات چڑھدا دنے ڈب جاندا سورج دنے چڑھدا رات غروب ہو چاہیے سانو سورج دی روشنی کافی ہے حافظ محمد لکھوی اللہ دی قبر نو ٹھنڈیا کریں مرد خدا سی وہ فرما گئے نے یا اور کوئی کہہ گیا مرد خدا اور فرماتے نے کہ قرآن محمد سورج خوب کرے روشنائی اور تسا چھڈ طریقہ میرا بتی ہو رجوائی اور کہ محمد میں تو پیچھے دعوے کرن بتیرے پر تسان ہرگز میرے جانا رہنا پرے پرے رے اسی کیوں کسے دے نیرے جائیے اعظم پیر محمد سرور رہبر کل جانا سونا نام تے سونیاں صفتاں اور نبیاں وچ یگانا قیامت دیا کندا تک سورج چڑھیا رہے گا کسے ہور دی بتی دی لوڑ اتوں کسی نے سویرے فتوا لینا آیا سی کاموں کیوں امامہ دی توہین کرتا رہا کنہ دی امامہ دی جتی دی خاک میری اکھاں دا سرما امامہ دی جتی دی خاک میریاں رب کعبہ دی قسم اٹھا کے نا اہل حدیث ہوتا جیڑا خدا نو منے مصطفیٰ نو منے صحابہ نو منے اور سنا 14 خلیفیاں نو منے بولو کنیاں نو اسی 4000 دی مجھ لے کے ایک تھن نہیں چاہتے اسی 14 نو ماننے بولو 14 اماماں نو ماننے بلکہ ساڈے تے لکھاں امام نے ساڈے تے اور ساڈے لکھاں امام نے میاں سارے ولیاں نو ماننے سارے محدثاں نو ماننے ولیاں نو ماننے اماماں نو ماننے ماننے پوجدے نہیں آخو ماننے پوجدے مننا ہو رہے تے پوجنا اسی ماننے آخو تیرنا بہتا ماننے تیرے نالو پیر عبد القادر جیلانی اللہ تیری قبر ٹھنڈی کرے کیوں جی رفع یدین کرتے ہیں کہ نہیں یا کنیاں نکال کے دیکھ لیں نہ ملے تو میرے کو آ جائے رفع یدین پیر سب کرتے ہیں آمین ٹھوک کے آخو آمین آمین ٹھوک کے آندے نے
اینی ٹھوک کے آندے نے کہ یہودیاں دے وضو ٹوٹ جاندے، یہودیاں دے، عیسائیاں دے۔ پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ امام دے پیچھے سورت فاتحہ بھی ایمان نہ دسو پھر اسی منیا کہ یار لوکاں نے مننے ہیں؟ وہ گلاں منن نو اسی غریب تے نا دی کھیر کھان نو ہور لوک، گلاں منن نو اسی، انہاں دی تعلیم تے عمل کرن نو اسی غریب رہ گئے، اور رگڑا لان نو، ہاں چنگیرا چکن نو، چنگیرا چکن تے بگلے مارن نو ہور لوگ۔ تو میرے برادر میں دس ریاسا کہ امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلام جدو عالم دنیا پہ آئے سب تو اونچیاں شاناں پا کے آئے، اور رب نو کہنا پہ گیا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ عالم دنیا تو عالم برزخ ول گئے، کدھر گئے؟ تساں بھی جانا ہے کہ نہیں؟ عالم دنیا تو عالم برزخ ول گئے، قبر چ گئے، آمنہ دے لال قبر وچ زندہ ہی گئے؟ بولو تہاڈا کسے دا ورن تے جی کردا زندے دا قبر چ؟ اپنے پیو نو واڑ کے ویکھ میاں، اور کسے دا پیو، کسے ملاں دا پیو کھرک دا ماریا ہوئے، کھرک پئی ہوئے، پیپس لگے ہون، جڈاں وگدیاں ہون، نلی چلتی ہوئے، کوڑ پیا ہوئے، جب تک وہ دے جسم تے روح رہندی ہے اونوں قبر تے نپدا، آکھو نپدا؟ یار تو اپنے کوڑے دے نکمے دے کانے لولے لنگڑے پیو نو جب تک وہ زندہ قبر دی مٹی چ نپدا نہیں تے آمنہ دے لال زندہ ہون تے صدیق ہونا تے مٹی پا سکدے نے؟ اللہ قوم نو ہدایت دے، اللہ انہاں نو سمجھ دے دے۔ مسلک اہل حدیث خدا دی قسم ایڈا کھڑا، ایڈا سچا، ایڈا سچا، ایڈا پاسے دا سونا کہ جدے دماغ وچ جدے ایس عقل دے خانے وچ اینی کو عقل بھی ہے مسلک اہل حدیث نو کبھی چٹلا نہیں سکتا۔ اچھا میں پوچھنا کہ نورانی زندہ کہ نہیں؟ چلو دسو زندہ؟ ابھی آخیا زندہ، بولو زندہ کہ نہیں؟ جب تک وہ زندہ ہو دے منہ سے کوئی دابڑا مٹی دا پا سکتا؟ بولو آخو گے بڑا گستاخ ہے، بڑا۔ اچھا یار تو تے نورانی صاحب دے منہ تے مٹی نہ پائے جب تک وہ زندہ نے، تے آمنہ دے لال ہے زندہ ہی نے انج قبر چ پا گئے۔ میں دس تے صحابہ تے الزام لانا کہ انہاں نعوذ باللہ نبی زندہ نو دفن کر دیتا؟ کہو معاذ اللہ، ہائے اللہ میری توبہ اللہ۔ اور ویلا اے دن 12 ربیع الاول دا جا میرے وال دھیان کر لے، 12 ربیع الاول دا تے عصر دا ٹائم ہے۔ اج جبریل نے آ کے دروازے نو دستک دیتی ہے، ہاں اندر چلا گیا۔ جبریل اندر جا کے السلام علیکم کہندا ہے تے جگاں دے پیر نو پوچھدا ہے سنا سونیا کی حال ہے؟ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے جبریل اج بڑی تکلیف ہے تے سیدہ فاطمہ الزہرا کولوں کہندیاں نے واں کربا ابا، اج ابا جی نو بڑی تکلیف ہے تے میرے آقا فرماندے نے نی بیٹی پیاری ہے لا کربانا ابھی کے بعد لیو، اج دے بعد تیرے باپ دے سارے دکھ مک جانے نے، ساریاں تکلیفاں ختم ہو جانیاں نے۔ تھوڑی دیر گزری ہے تے کسے نے دروازہ کھٹکھٹایا، دروازہ
دروازے نو دستک دیتی ہے جبریل امین علیہ السلام عرضاں کرتے نے سونیا اے دروازے تے میرے نال ملک الموت بھی آ گئے نے سونیا اسرائیل علیہ السلام بھی آ گئے نے جدوں دستک دیندا تے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا عرضاں کردیاں نے ابا جی کسے عرابی نے کسے تواڈے صحابی نے اندر آن دی اجازت منگی ہے دروازہ کھولاں کہ نہ جگاں دے پیر فرماندے نے رب دے حبیب علیہ السلام فرماندے نے نی پیاری ہے بھولی ہے بیٹی ہے مینوں جبریل نے ہنے ہی دسیا اے میرے دروازے اتے اج کوئی میرا صحابی اندر آن دی اجازت نہیں منگدا پیاری ہے بیٹی ہے اج میرے دروازے تے او آ گیا ہے جڑا بچیاں نو یتیم کردا سہاگنا دے سہاگ لٹدا شہراں نو ویران کردا تے قبرستاناں نو آباد کردا تیرا کو مریا ہوئے تے تینوں پتا ہوئے او میاں تیری تے سونی ہاڑی پکی ہے کسے دا مر جائے تے تیرا کم بنیا کسے دا جمپ ہے تے تیرا ٹھڈ پڑیا تینوں کسے نہ کی فرماندے نے بیٹی پیاری دل دا ٹکڑا اے رابی مائی اے یتیم جو کردا بالا اج کرن تو سانو آیا بیٹی پیاری دل دا ٹکڑا اے 12 ربیع الاول دا دن فرماندے نے بیٹی پیاری دل دا ٹکڑا اے رابی مائی اے یتیم جو کردا بالا اج کرن تو سانو آیا اے ماں پیو کولوں بال آیا نے اے ماں پیو کولوں بال آیا نے لجاوے زور لگا کے اج حسن حسین آیا نے ہمیں تو جدا کراون آیا فرماندے نے اج ایسا حفصہ زینب تائی اج ایسا حفصہ زینب تائی بیوہ کر دکھلاشی اج ایسا حفصہ زینب تائی بیوہ کر دکھلاشی اج منو تینوں بیٹی پیاری وقت بٹھاون آیا آباد کنندہ قبر تے شہر کرا اجاڑے تے موت پیالہ پلاوے سبنا اج مینوں پلاون آیا اے جگاں دے پیر فرماندے نے تے بیٹی پیاری کو لاندی ہے مشکات شریف اندر موجود ہے مشکات اندر موجود ہے فرماندیاں نے یان سو اتابت انفسکم ان تاسو تراب علی رسول اللہ انس مینوں اے تے دسو تواڈے دلوں نے کیویں برداشت کر لیا جدوں بک بھر بھر کے مٹی دے تساں میرے ابا جان تے پا دتے اے رو رہیاں نے آندیاں نے ابا جان پیارے میرے کیڑا بیٹی آندی ہے ابا جان تو تے اودن بھی ٹپیا اودن بھی نچیا اودن بھی ظالمہ بھنگڑے پانا جدن فاطمہ یتیم ہوئی ہے آندی ابا جان پیارے میرے کیڑا باجوں تیرے کیڑا دے کے صبر تسلی ونڈی گا غم میرے بیٹی آندی ہے کیڑا اوپر ممبر چڑھ کے ابا جی تسی تے تر چلے ہو کیڑا اوپر ممبر چڑھ کے واز کلام سناسی تنگی تار کفارا سندی کون سرے تے جرسی تے دس دا اج مدینہ مینو سنجا پیا چفیرے لے چل نال مینو بھی اپنے باپ پیارے میرے جگہ دے پیر رب دے حبیب
علیہ الصلوۃ والسلام جدوں عالم دنیا دے وچوں عالم برزخ ول گئے، میرا عقیدہ ہے مسلک اہل حدیث ہے کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی شان سارے برزخیاں نالوں اونچی ہے. بولو سارے برزخیاں نالوں. اور میرے آقا دی قبر روضۃ من ریاض الجنہ، جنت دے باغاں چوں ایک باغ ہے، جنت دے باغاں چوں ایک باغ ہے. عالم برزخ وچوں کتنے جانا؟ عالم حشر وچ. اللہ سانو بھی لے جائے. لو جی بات سننے والی ہے. میں اسٹیشن سے اج کچھ نہ آہستہ آہستہ چڑھنا پیا. ہاں عالم برزخ وچوں کتنے جانا؟ عالم حشر وچ. بولو کتنے جانا؟ عالم. اللہ سارے نو لے جائے. عالم حشر وچ آقا نے جانا. ہن میرے وال تک لینا. چار چیزاں ایسا نے کہ میرے مصطفیٰ علیہ السلام دے علاوہ کسی دوجے نو نصیب ہونیاں. پہلی چیز تو یہ کہ حمد دا جھنڈا ہونا تے آمنہ دے لال دے ہاتھ وچ ہونا. کدے ہاتھ وچ؟ کسی نانگے شاہ نو ملنا. آخو نانگے شاہ نو ملنا تے گھوڑے شاہ نو ملنا، لسوڑی شاہ نو آخو ملنا. نالے گھوڑا تے نالے شاہ. سبحان اللہ. نالے گھوڑا تے نالے بلے ہو پاکستان. میں کیا امریکہ نے ترقی بڑی کیتی ہے، روس نے بڑی کیتی ہے، چائنا نے بڑی کیتی ہے، پر پاکستان آندا امریکہ اور روس والے ساڈے نہ تو ود نہیں سکتا. ٹھیک ہے تو ٹینک بنا لے نے، توپاں بنا لیا نے، طیارے بنا لے نے، سیارے بنا لے نے میاں، پر ساڈے نالوں تو ود نہیں سکتا. ساڈے نال ود کے جمنا کنے ہوئے؟ اساں گھوڑیاں نو شاہ بنا دیتا. اساں گھوڑیاں نو کیوں جی کوئی ملک گھوڑے نو شاہ بنا سکے؟ اے پاکستان دی ترقی ہے. اللہ ہور ترقی نصیب فرما. لیکن شرک وچ نہیں، بدعت وچ نہیں، اپنی توحید وچ نبی دی سنت نہ دس رہا تھا. اور دیکھ رہا ذرا حمد دا جھنڈا ہونا تے آمنہ دے لال دے ہاتھ وچ ہونا. بیدی لوال حمد آدم و من دونہ تحت لوائی. آدم علیہ السلام تو لا کے جناب مسیح علیہ السلام تک سارے نبی بھی میرے پیغمبر علیہ السلام دے جھنڈے دے سائے تھلے ہون گے. اللہ انہاں سارے نصیب کرے. تہاڈا دھوپے رہن تے جی کر دیں. اللہ نبی دے جھنڈے دا سایہ نصیب کری تے اپنے عرش دی چھان نصیب کری. اگے ذرا ہونا ہو اگے صفات کبرا. یہ صفات بھی کرنی ہے تے آمنہ دے لال نے کرنی. آدم علیہ السلام جواب دے دیں گے، نوح علیہ السلام انکار کر دیں گے، خلیل اللہ جواب دے دیں گے، ذبیح اللہ انکار کر دیں گے، کلیم اللہ جواب دے دیں گے، عیسیٰ علیہ السلام انکار کر دیں گے. اور میاں میرے مصطفیٰ علیہ السلام کو دنیا آئے گی، محشر دا میدان ہوئے گا، سوانے دیتے سورج ہوئے گا. آقا علیہ السلام فرماتے ہیں میں رب دے عرش اگے سائے چ ڈگ پواں گا. ایک دن سجدے چ ڈگا رہاں گا، دوجا دن سجدے چ گزر جائے گا، تیجا دن بھی سجدے چ گزر جائے گا، چوتھا دن بھی سجدے چ بیت جائے گا، پنجواں دن بھی سجدے گزر جائے گا، ستواں دن بھی سجدے چ گزر جائے گا. جدو 7 دن لنگ جائیں گے ایسا والا کہے گا اے میرے پیارے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم محبوبہ اپنا سر سجدے چ چک لے، اپنا سر سجدے چ چک لے. سونے تو سر چک کے جدے واسطے شفاعت کرے گا میں قبول کر لواں گا. رب دے پیغمبر علیہ السلام سارے واسطے شفاعت کرن گے، پر دو ٹبراں دی ہونی نہیں. آخو دو ٹبراں دی. شیخو پوریو ہن نوٹ کر لو، دو ٹبراں نو نہ جھنڈے دا سایہ نصیب ہونا، نہ جناب حوض کوثر دا پانی، نہ انہوں جنت دا داخلہ نصیب ہونا تے نہ نبی دی شفاعت نصیب ہونا. مینوں پوچھو کہ جناب یہ دو ٹبر کہڑے نے؟ میں چاہنا دونوں دے بھی 3 ہو جائے. میری تحقیق ہے 3 ٹبر ایسے نے کہ انہوں پیغمبر دے حوض کوثر دا پانی نصیب ہونا
ہائے اللہ میری اللہ انہاں بے نصیباں دے ٹبر چ سانو شامل نہ کری تے یا اللہ انہاں نو ہدایت کر دے تیرے اگے کوئی مشکل نہیں. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے کو لوگ آؤ گے پانی پین واسطے میں پلانا جاواں گا جہاں ایک دفعہ پی لے گا انہوں 50,000 سال تک پیاس لگنی نہیں. آندے جان گے تے ایک ایسا ٹبر آئے گا ٹولا آئے گا یحال بینی و بینہم اللہ میرے تے انہاں دے درمیان ایک کندھ کھڑی کر دیں گے. میں پوچھاں گا عرصہ والے آئے کیڑی جماعت ہے کیڑا ٹولا تے ٹبر ہے. آواز آئے گی سونیا انہم غیروا دینک انہم غیروا دینک اے بدعتیاں دا ٹولا اے ظالماں بدعتیاں دا ٹولا انہاں تیری سنت حدیث سے اتفاق نہ کیتا انہاں کیا کم چنگا سی پر نبی نے نہیں کیتا. آپ بڑی نیکی ہے نبی نو سجیا نہیں آ بھی بڑی عبادت ہے پیغمبر محروم ہی گیا آ بھی نیکی ہے پر نبی محروم ہی گیا آ بھی عبادت ہے. ابو بکر نو سجی نہیں ایس دا مانا نکلدا پر نہ جبریل دی سمجھ وچ آیا نہ نبی دی سمجھ وچ آیا نہ رب نو سمجھ وچ آیا. اے سانو 14ویں صدی وچ سمجھ وچ آیا. جگاں دے پیر فرمان گئے سو کل من غیر آبادی اور ظالمو جاؤ میری اکھاں تو میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا ذرا نوٹ کرو قرآن وَيَوْمَ يَعْضُ الظَّالِمُ عَلَىٰ يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا اذ جانی وکان یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا لقد ضلنی عن الذکر بعد اذ جانی وکان شیئولا. اگلی بات نوٹ کرنے والی جے تواڈے دل کمب جان تیاں تواڈیاں کمب جان عرشاں تو آواز ہوندی ہے جگاں دے پیر نے میسر دے میدان وچ کہہ دینا وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا. اللہ اس میری قوم ہے اس میری قوم ہے ان قوم اتخذوا هذا القرآن مہجورا. اللہ تیرے قرآن نو چھڑ دیتا تیرے قرآن نال زیادتیاں کیتیاں تیرے قرآن نال مذاق کیتا. ساڈے کاموں کی ایک کند ہے اما بنعمت ربے کا فحدث دا معنی ہے اور لوگوں نبی دا میلاد منایا کرو. لو دسو کیوں جی کدی یہ معنی سنیا ایک کند ہے قل هو اللہ احد لاہور بھی ایک داتا رہندا جے. لو دسو قل هو اللہ احد لوگوں لاہور بھی ایک داتا رہندا جے. لو دسو کیوں جی کو ٹک ہے ایمان نال نالے قل هو اللہ احد پڑھے تو نالے آکھے لاہور بھی داتا ہے. جڑا داتا ہوندا او دی قبر نہیں ہوندی جدی قبر ہوئے او داتا نہیں. جدی قبر ہوئے او داتا تے جڑا داتا ہے او دی قبر. او دیکھو لوکاں دے داتے زمین وچ نے تے وہابیاں دا داتا عرشاں تے. وہابیاں دا داتا عجیب لطف اساں منگنا نا اپنے داتے کولوں اسی آنے عرشاں والیا دے ربا آخو ربا اسی ہاتھ تاں کرنے ربا تے آنے لیا ربا پھڑا تاں ربا تاں پھڑا دے سانو. ساڈے تے انہاں دے داتیاں چ بڑا فرق ہے. دیکھ لو
عرشاں والے نے اعلان کر دیتا میرے مصطفیٰ دی زبان وچوں کہ قیامت دے دن میرے آقا نے برات دا اعلان کر دینا. عرشاں والے انہاں تے قرآن نہ مذاق کیتا, تیرے قرآن نو یہ نہ رکھیا سی تے ختم پڑھنے واسطے. بولو کادے واسطے؟ لا جی اور قرآن رہ گیا تے صرف ختم پڑھنے واسطے. اوپروں آئے تے کوئی یا ایھا الکافرون, اوپروں آئے تے کوئی یا ایھا الکافرون, اوپروں آئے تے کوئی درود تاج پیا پڑھدا ہے. اور میاں تو قرآن نو رکھیا نرا کلاں واسطے, ختماں واسطے, تیجیاں واسطے, ساتیاں واسطے, 11ویں واسطے, 40ویں واسطے. اور ظالما یہ قرآن تے آیا سی رب دی توحید واسطے, نبی دی اطاعت واسطے. اج تو اینو استعمال کر رہے ہیں, غلط طریقے نال استعمال کر رہے ہیں. ایک میرے دوستاں دا جناب ہن ملوانے نو تے آپے اسی عادتاں پا بیٹھے ہاں, سانو طریقہ دسو یہ ملوانے مگروں کیویں لین. کیوں جی دساں طریقہ اور نسخہ دساں. ایتھے مولانا طاہر رحمان صاحب بیٹھے آندے نسخہ تہاڈا بڑا تیز ہے, اور جبو لوٹا بہتا پیا یہ جبو لوٹا. اے جی ملوانے نو آدتاں پا بیٹھے ہن مگروں لیندے. نسخہ میں دسنا جے تسی ورت لو تے ملوانا جے کوئی نہ ختم دا لے گیا تے مینوں پھڑ لے. کیوں جی ورتو گے؟ اچھا پہلے دن کی ہوندے نے کل, پہلے دن کی ہوندے نے تے دوجے تیسرے دن پھر تیجا شریف, تیجا اگے کی ہوندا ساتا, اگے کی ہوندا 10واں. کیوں جی کسے حدیث کی کتاب وچ باب کل ہے تے باب تیجا تے باب 7واں شریف, باب 10واں شریف, باب 11ویں شریف کسے فقہ دی کتاب وچ تے باب 40واں شریف ہے کتے؟ میں بولو ہے. اچھا اپنی فقہ کتے بخا دیو ہے. یہ مسٹنڈیاں دے پکھنڈ نے, پیٹ دے مسئلے نے, اور سارے اس ویلے میاں جھگڑے نے پیٹ دے تے پلیٹ دے. بولو پلیٹ دے تے یہ مصیبت ساریا انہاں پائیاں نے, پلیٹ نے تے پیٹ نے. بھابیو سانو تے تساں جوارے پایا, کدی چج دی چیز ساڈے منہ دے نیڑے آن دتی. اچھا ایمان نہ دسو جے ساریاں چیزاں حلال ہون تے سانو وٹ پاندیاں نے. کیوں جی؟ کیوں ساڈے معدے کمزور نے؟ وہ 40 تیجا ساتا 11ویں سانو نہیں وارا کھاندی, ہاں ساڈا ہاضمہ کمزور ہے. یہ چیزاں جائز ہی نہیں. آخو چیزاں. اچھا پہلے دن ہوندے نے کل, کی ہوندے نے تے کدی یہ سنیا جے سنتے ہو فلانے دی بےبے دے کل شریف نے جنہیں شامل ہونا ہو جو کدی بھی سنیا جے فلانے مولوی دی بےبے دے کل نے کدی سنیا جے. یہ مولوی دی بےبے دا کدی اعلان مسیح دے سپیکر چ نہیں ہویا. مقتدیاں نو لٹدا ظالم, مقتدیاں نو پیندا. میاں کلا والے دن پہلو رکھو سیویاں, پھر رکھو حلوہ, پھر رکھو جناب رس گلے. منہ چ پانی آ گیا. رس گلے کی ایڈے ایڈے رس گلے, سبحان اللہ. تے پھر جناب سندھ دے کیلے, سندھ دے, اور جناب کتے ایڈے ایڈے کنو, کتے گنڈیریاں, کتے سیب. ربا کدھر جائیے, کیڑا پاسا سانو دتا ہی جناب. یہ ساریا چیزاں, پر ایک بات جڑی دسن والی ہو تو تمہیں دسی نہیں. یہ ساریا چیزاں رکھن تو پہلے پانی دا جگ بھر کے رکھ لینا. کی بھر کے رکھنا؟ جدن کلاں دا ختم ہوئے پہلو پانی دا جگ بھر کے رکھنا. کی رکھنا؟ میں چاہنا ٹیپ ریکارڈاں وچ آ جائے. کی رکھنا؟ پانی دا جگ ختم چھڑا. مولوی آ کے آندا قل یا ایھا الکافرون, دیکھو نا شروع کتوں ہوا. قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون پڑھتا ختم پڑھیا گیا. جدو ختم پڑھ لوے آخو میاں جی بن جائیے, پر تساں کسے چیز رو ہاتھ نہیں لانا. تساں پانی دا جگ پینا. کی پینا؟ اور کلا والے دن ملا نو پانی دا جگ پیانا, تے تیجے تے بھی پانی دا.
اچھی آخو پانی دا، ستویں تے بھی بلّاں نو پانی دا، تے دسویں تے بھی پانی دا، 11ویں تے بھی پانی دا. ہائے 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 اگے جدو چالیا آئے ادو ود کے چیزاں رکھ لو، معقولات رکھ لو، مشروبات رکھ لو، میوہ جات رکھ لو، پر پہلو پانی دا لوٹا بھر کے تر لو. ختم جدو میاں پڑھ لے آخو میاں جی صدقے جائیے یہ چیزاں غریباں نو ونڈنیاں نے، یتیماں نو ونڈنیاں نے، تساں پانی دا لوٹا پینا کی پینا دسو. رب کعبہ دی قسم اٹھا کے کہنا چالیا آن تک ملاں دے ٹھڈ وچ جدوں پانی دے چاری جگ گئے نا تے جے کدی ختم دا نال ہے گیا مینوں پڑھ لے. انہاں نو پانی پیا پیا کے مارنا کی کرنا، پانی پیا پیا کے مارنا کی کرنا، انہاں نو قوم نوح وانگو گوتے دے دے کے مار. جے کدی ختم دا نہ لے گیا تو یزدانی نو کاموں کیوں پھڑ لیا دے تو میں دس رہا تھا دیکھ لو اللہ کے پیغمبر نے اعلان کرنا ہے وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا. بیبیاں تسی بھی 40 7 11 دیاں بڑیاں شوقین جے. اگے تو چھوٹی 11ویں سی ہوں وڈی بھی نکل آئی. مینو ایک آدمی چنگ پوچھتا جناب یہ وڈی کتوں آئی ہے؟ میں آخیا اصل سے گل یہ کہ مچھر لڑتا سی رات نو. کدوں لڑتا اچھی آخو. ایک دن مچھر دنے لڑیا دن دے 12 بجے مولوی سعید صاحب نو. یہ آدھے نے کم بختہ مچھرا تیرا ٹائم تے رات لڑن دا، تیرا ٹائم تے اگے تو روز رات لڑتا سر اج دن دے 12 بجے لڑن لگتے ہیں. گل کی ہے؟ آندا جناب مولانا ناراض نہ ہوو ہن میں اوور ٹائم لانا. کی لانا یہ اوور ٹائم پہ لگتا جی اوور ٹائم. یار لوگوں نے آخیا بھائی چھوٹی 11ویں کرتے رہے تے فیس چھوٹی اور ظالمو وڈی دیو فیس بھی وڈی آئے. یہ وڈی 11ویں نکل بیبیا اللہ کے دربار چ پیش ہونا جے مستفا دے حوضے کوثر تو کہتے تکے نہ. خدا دی قسم میں تہاڈی ہمدردی چاہنا، تہاڈی خیر خائی چاہنا کہ نبی دے دروازے تو تکا نہ پا جائے. سوکن سوکن لمن حجرادی یہ 3 چیزاں چنڈے دا سایہ، صفات کبرا، حوض کوثر دا پانی، اور چوتھی چیز ہے صدقے جاواں جنت دا دروازہ کھلانا تے آمنہ دے لال کھلانا. کنے کھلانا؟ بولو کسے نانگے شاہ نے کھلانا؟ آخو کسے نانگے شاہ نے کھلانا؟ کنے کھلانا؟ جا کے دروازے نو کھٹکھٹاندے نے، دربان اگوں ہندا اے کون آئے ہو؟ فرماندے نے انا محمد الرسول اللہ. دربان آندا سونیا جدن دا اللہ نے مینوں ایتھے مقرر کیتا ہے عرصہ والے نے پکیاں کیتیاں سا او جیڑا بھی آ جائے دروازہ نہ کھولی تے جے آمنہ دا لال آ جائے تے دیر نہ کریں. دروازہ کھول دے، بولو دروازہ دروازہ کھول دے تے میرے آقا جنت وچ پہلو جان گے، دوجا صدیق جائے گا. آخو دجا پہلا مصطفیٰ جائے گا. ایس کتاب دے اترن والے دی قسم ہے دجا صدیق جائے گا. میں تینوں ذرا کڑیاں ملا کے سمجھا دیواں. ایمان وچ پہلا نبی ہے تے دجا صدیق ہے. آخو دجا کہے رب نے نہیں آخیا سان یسنئی اذ ہما فی الغار اذ یقول لصاحبی لا تحزن ان اللہ معنا وسان یسنین فی الغار المنیف وقد طابت العدو اذ صعد الجبل وکان برسول اللہ قد علموا من الخلائق لم یعدل بہی بدلا. پہلا نبی ہے دوجا نمبر صدیق دا. آخو دوجا نمبر صدیق دا. ہجرت دی راتی غار وچ جان والا پہلا نبی ہے دوجا صدیق ہے. اگے آ جاؤ ہجرت دے سفر وچ پہلا نبی ہے تے آخو دوجا صدیق ہے. اگے ذرا آ جاؤ اور امامت وچ مصلی دے اوتے پہلا نمبر نبی دا تے دوجا
پہلا نمبر نبی دا تے دوجا اور قبر وچ جدوں گئے نے روزے وچ جدوں گئے نے خدا دی قسم اٹھا کے کہنا وا قبر وچ پہلا نمبر نبی دا تے دوجا صدیق دا خلافت وچ خلافت نبوت نو بھی اللہ نے خلافت آکھیا نبوت نو بھی اللہ نے خلافت آکھیا انی جاعل فی الارض خلیفہ نبوت نو اللہ نے خلافت آکھیا خلافت وچ پہلا نمبر نبی دا دوجا صدیق دا آکھو دوجا پہلا نمبر نبی دا دوجا صدیق دا او میں صدقے جاواں پہلا نمبر نبی دا دوجا صدیق دا قبر وچ پہلا نمبر نبی دا دوجا صدیق دا قیامت جدو قبر اٹھنا پہلا نمبر نبی دا دوجا صدیق دا حوض کوثر دے اوتے پہلا نمبر نبی دا دوجا صدیق دا جدو جنت وچ جانا پہلا نمبر نبی دا ہوئے گا دوجا صدیق دا ہوگا جنت کا دروازہ کھلانا ہے آمنا دے لال کھلانا ہے اور اس واسطے میں دعوت دینا ہونا میں کہا کرنا محمد نو چھڈیا گزارا نہیں ہونا محمد نو چھڈیا آن دے ہوئے چندہ دینا ہے محمد نو چھڈیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا اور تسی پڑھ لیا کرو محمد نو چھڈیا واپیو دیکھ لو تہاڈا مسلک پاسے دا سونا ہے محمد نو چھڈیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا اور توڑی نو چھڈ دے لسوڑی نو چھڈ دے زمانے دی ساری پسوڑی نو چھڈ دے اور توڑی نو چھڈ دے لسوڑی نو چھڈ دے زمانے دی ساری پسوڑی نو چھڈ دے پر ہادی چھڈیا گزارا نہیں ہونا محمد نو چھڈیا گزارا نہیں ہونا تے میسر دے دن جدو تپ نے ستونا میسر دے دن جدو تپ نے ستونا اور میسر دے دن جدو تپ نے ستونا کوئی پیر تیرا نظری نہیں آنا اور میسر دے دن شیخو پوریا میسر دے دن جدو تپ نے ستونا کوئی پیر تیرا نظر تپ نے ستونا کوئی پیر تیرا نظری نہیں آنا تے دربان جنت دے کنڈا نہیں لانا جب تک محمدی اشارہ نہیں ہونا محمد نو چھڈیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا پتہ لگا ہے چار عالم نے عالم ارواح عالم دنیا عالم برزخ عالم حشر تے نظر آمنہ دلال عالم ارواح افضل سن عالم دنیا تے اعلی سن عالم برزخ وچ افضل سن اور عالم حشر دے وچ ساری کائنات افضل تے اعلی ہون گے اللہ سانو نبی دا ساتھ نصیب وما ارسلناک الا رحمت للعالمین اجے نہیں شیخو پوریو سمجھے اور ایک اور انداز سمجھاواں اے میرے پیغمبر علیہ السلام میں تینوں کل کائنات واسطے رحمت بنا کے بھیجیا یعنی نبی بنا کے بھیجیا سونیا تیری نبوت جڑی انساناں تک محدود نہیں آفتاب تک محتاب تک محتاب تک آفتاب تک کواکب تے ستارے نو کلمہ پڑھا کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا اگے سنو
شہادت دی انگلی میرے پیر وانگو سبحان اللہ شہادت دی انگلی میرے پیر وانگو کھڑی کر کے آسمان وال تیر وانگو شہادت دی انگلی میرے پیر وانگو کھڑی کر کے دکھا کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مار آیا ان پچھوں نبی جگت آ کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا جہاناں دی رحمت پا کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا یہ تو چند تک سورج تک آسمان تک نبوت دا دائرہ وسیع ہے اور میرے دوست تے میرے سجنا آ تینوں دسا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی نبوت دا دائرہ جنگلاں تے پرندیاں تک بھی وسیع ہے پرندے بھی مانتے نے کہ آمنہ دا لال کیوں جی حضرت سفینہ کہو رضی اللہ تعالی کہنے لشکر تو بسر گئے تو جنگل سے گئے ہوں ذرا میرے وال دیکھنا فرماندے نے میں جنگل وچ گیا تے میرے والو جنگل دا شیر ویکھ کے دوڑیا آ رہا ہے چنگاتا آ رہا ہے دوڑتا آ رہا ہے جدو شیر میرے قریب پہنچیا بسکات وچ واقعہ موجود ہے فرماندے نے او شیرا ذرا اکھاں کھول کے ویکھ لے کن کھول کے سن لے شیراں دے کیا نے فرماندے نے انا مولا رسول اللہ جنگل دیا شیرا بادشاہ انا مولا رسول اللہ اکھاں کھول کے تک لے حملہ کرن تو پہلو سن لے انا مولا رسول اللہ اور جنگل دیا شیرا درندیاں دیا سردارا ویکھ کے ذرا ویکھ کے میرے ول حملہ کریے انا مولا رسول اللہ میں مکی مدنی سرکار دا غلام ہوں حدیث پاک اندر موجود ہے جدو شیر اے صدا سندا اے آواز سندا جڑا خون دا پیاسا بن کے آیا سی او تم ہلاندا ہلاندا اس صحابی دا محافظ بن جاندا پاسبان بن جاندا جڑا کھان واسطے آیا سی پہرا دین لگ پیندا کدی صحابی دے سجے ہوندا کدی صحابی دے کھبے ہوندا کدی اگے جاندا کدی پیچھے جاندا جدھروں خطرہ محسوس کردا ادھروں دفاع کردا جدھروں خدشہ محسوس کردا ادھروں صحابی دا ڈیفنس کردا صحابی آندے نے میں جنگل چیردا چیردا جنگل چیردا چیردا دیا صحرا چیردا چیردا میں جدوں سرحد تے پہنچیا تے خدا دی قسم ہے فرماندے نے مینوں شیر انج ودیا کردا جویں مہمان نوں میزبان ودیا کردا اور شیخو پورے والیا میں رب دا واسطہ دے کے گور بات تے پوچھنا وا کہ نبی دے صحابہ دی عزت نہیں ہے کہ جنگل دے پرندے بھی وہ عزت کرتے ہیں اج شیخو پورے دا ظالم گالیاں کردا شیخو پوریا کیچڑ اچھالدا اج شیخو پورا انہاں دے اوتے تبرع پاسا کردا صحابہ تے مان تے تان کردا اور ظالما تیرنا جنگل دے پرندے چنگے نے جڑے نبی دے صحابہ دی عزت کرتے مجھے یاد آیا میں تو سیرت دی کتاب دی ورق گردانی کر رہا تھا صحابی آندے نے اسی افریقہ دے علاقے نوں گئے افریقہ دے جنگل وچ جا کے پڑاؤ ڈال دیتا ایک صحابی آندا ہے میں ایک ٹیلے تے چڑھ کے اعلان کیتا الا ایھا الشباء والکلاب نحن اصحاب رسول اللہ
او جنگل دیو تریندو، او جنگل دیو شیرو، اسی نبی دے غلام تواڈے جنگل وچ اتر پیا۔ صحابی آندا خدا دی قسم جدوں میں اعلان ٹیلے تے چڑھ کے کیتا، میں شیراں بگیاڑاں نوں ویکھیا اپنے منہ وچ بچے پائے نے تے جنگل خالی کردے جا رہے نے۔ جنگل دے درندے نبی دے صحابہ دی عزت کرتے ہیں، پر تو گالیاں کرنا کی چڑھو کملیا، تینوں گالی کڈن واسطے اندرا گاندھی نہیں نظر آتی، بہتی پیر رکھدی ہے تو اندرا گاندھی نو گالیاں کڈو، دی ماں نو کڈو، دے پیو نو کڈ، اپنی پھوپھی اندرا گاندھی نو کڈ لیا کر، یا فیچر نو جا کے کر لے، اور بہتی میاں درد اٹھتی جا ابو لہب نو کر لے، وہ دی بیوی نو کر لے، بہتی پیر اٹھتی جا تے فرعون نو کر لے، نمرود نو کر لے، تینو گالیاں کڈن واسطے نظر آتی ہے، تے نبی دی بیوی ایسا صدیقہ ہوتی ہے، گالیاں کڈن واسطے نظر آتے ہیں، تے نبی دے صدیق تے فاروق نظر آتے۔ جب تک اہل حدیث بچہ بچہ ایک ایک فرزند زندہ اسی اپنے آپ کہا سکنے ہاں، لیکن اما ایسا صدیقہ دی شان وچ آج کبھی بتا نالے میں تے آنا ہونا جڑا ماں نو گالیاں دیندا وہ حلال دا ہی نہیں، آکھو جڑا ماں نو گالیاں دیندا ایسا صدیقہ طاہرہ آکھا، صدیقہ آکھا، تجبہ آکھا، محدثہ آکھا، فقیہہ آکھا، عالمہ آکھا، مومنہ دی ماں آکھا، جڑا ماں نو گالیاں دیندے حلالی نہیں ہوندا، حلالی حلال کنا دیے قرآن سے، قرآن النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ، پتہ لگا مومنہ دیا ماواں نے، بےایمانہ دیا ماواں، مومنہ دیا ماواں نے، مشرکاں دیا ماواں، او مومنہ دیا ماواں نے، جڑا انہاں نو ماں نہیں سمجھدا او مومن نہیں، جڑا مومن ہے انہاں دی ماں ہے۔ اللہ اللہ، میرے آقا دی نبوت دا دائرہ جنگلہ تک وسیع، اجے بھی نہیں سمجھے؟ آؤ مشکات دا مطالعہ کر کے دیکھو، ایک صحابی ہے وہ آندا میں جگاں دے پیر نہ سفر کیتا ہے، میں 3 گلاں نوٹ کیتیاں، میں 3 گلاں سفر تے نوٹ کی انہاں جو فرماندے نے، دوست پہلی ہے کہ جدوں مدینے نکلے ایک منزل تے جا کے اترے، جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام قضائے حاجت واسطے نکلے نے، تے آندا صحابی میں دوروں وینا کیاں ایک درخت زمین چیردا آ رہا ہے، زمین چیردا آ رہا ہے، تے جگاں دے پیر دے اوتے آ کے سایہ کردا ہے۔ ایک روایت اندر موجود ہے آمنہ دے لال لیٹے سن، ستے ہوئے سن، تے درخت زمین چیردا کے اوتے سایہ کردا، جدو جگاں دے پیر اٹھ پیندے نے درخت زمین چیردا اپنی جگہ تے ٹر جاندا، اللہ دے پیغمبر دے صحابی کہندے نے سونیا اے عجیب منظر ویکھیا، اے نرالا جا منظر ویکھیا، اے انوکھا جا میں منظر ویکھیا، کبھی انج ہویا ہی نہیں، اے درخت زمین چیردا آیا تے تر گیا، تواڈے تے سایہ کیتی رکھیا سو ہن چلا گیا۔ میرے آقا علیہ السلام فرماندے نے او سونے اصل وچ گل اے اس درخت نے اللہ کولو اجازت منگیاں سن، عرصہ والیا جدوں کتوں تیرے نبی ایتھوں دی ننگن تے مینوں توفیقاں دے میں تے نبی تے سایہ کرنا۔ آندے نے صحابی اسی اگے گئے، ایک بستی آ گئی، میرے پاس دیکھو ایک پنڈ آ گیا، وہ دے وچ داخل ہوئے، 4 دیواری سی داخل ہوئے، ایک مالک نے اپنے اونٹ نو کھوہ تے جویا، اونٹ نے جدوں آقا علیہ السلام نو تکیا، رب دے حبیب نو تکیا، آمنہ دلال نو تکیا، عبداللہ دے ترے یتیم نو تکیا،
اونٹ اپنی بولی وچ کچھ گلاں کہندا جدوں نے شکایتاں کیتیاں جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے لمن ھذل بی اے دسو اے اونٹ کدا ہے اونٹ دا مالک آ جاندا ہے آن کے آندا محبوبہ ہے میرا اونٹ ہے جگاں دا پیر فرماندے نے رب دے حبیب علیہ السلام فرماندے نے او میاں تیرا اونٹ تیریاں شکایتاں میرے اگے کردا ہے کہ رب دے رسولا میرا مالک کم بہتا لیندا ہے تے پٹھے تھوڑے پاندا ہے پتہ لگا کہ قدر کرن دی توفیق بخش نبی نو پہچانن دی توفیق بخش دوستا اجے بھی نہیں سمجھیا آواز آتی ہے وما ارسلناک الا رحمۃ للعالمین سونیا تو رحمت سونیا تو کل کائنات واسطے رحمت ہے بیگانیاں واسطے بھی ہے اپنیاں واسطے بھی ہے یگانیاں واسطے بھی ہے بیگانیاں واسطے بھی ہے سجنا واسطے بھی ہے دوستاں واسطے بھی ہے دشمنا واسطے بھی ہے سونیا کل کائنات واسطے ہے اور دوستو تسی تے اپنے واسطے رحمت نہیں پر میرے پیغمبر ویکھو اپنے واسطے کنے رحمت نے تے دشمنا واسطے رحمت تے دور دی گل ہے پر آمنہ دلال دشمنا واسطے بھی رحمت ہے اس کتاب دے اتارن والے دی قسم اٹھا کے کہنا نبی رحمت محمد صلی اللہ علیہ وسلم دی اپنی ماں جڑی حقیقی ہے وہ تے بچپن چ جدائیاں دے گئی باپ دا چہرہ ہی نہ ویکھیا تے میرے نبی دی نہ ماں جمی بہن تے نہ ماں جمیا ویر یہ رشتے کوئی نہیں یہ رشتے اللہ جنہ ویراں دیا بہناں کو نہیں انہاں نوں نیک بہناں عطا کر جنہ بہناں دے ویر کوئی نہیں نیک ویر عطا تیرے خزانے چ کوئی کمی نہیں عرصہ والیا پر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ایک بہن ہے یہ دودھ دی بہن ہے بولو کا دی بہن ماں بھی ہے دودھ دی ماں ہے بولو کا دی ماں ہے ہن ذرا نوٹ کر لو تے فیصلہ کر کے جانا غزوہ حوازن جدو ہوندا اللہ اللہ غزوہ حنین ہوندا 6000 قیدی بن گئے میرے نبی دی فوج نے 6000 قیدی بنا لے 24,000 اونٹ پھڑ لے 40,000 بکریاں پھڑ لیا ہوں میرے وال تک نا ان 6000 قیدیاں میرے پیغمبر کی بہن شیما نہیں ہے بولو بہن بہنوں کے حق کھان والے ہو تیاں کے حق کھان والے ہو یہ پردیسن کونجا آ پردیسن کونجا باپ مرن دے بعد جے باپ دی نگری وچ کتے سال 6 مہینے آ جان تو ظالما بیوی دی آکھے لگ کے انہاں پردیسن کونجاں دے نال سیدھے منہ بولنا بھی پسند نہیں کردا پر تیرے نبی دی سیرت جس نبی دی سیرت سنن واسطے آیا ہے آ سن لے تیریاں تے ماں دمیاں نے پر نبی دی دودھ دی بہن یہ سارے قیدی آندے نے شیما اج پتہ لگدا ہے کہ تیرا محمد نہ رشتہ کی ہے صلی اللہ علیہ وسلم ہن آندی ہے اینج ہاتھ کری لگی سارے تکنا ذرا آن کے آندی ہے وزیرا میں تے تینوں پہچان لیا پر تو مینوں پہچانیا نہیں اہل حدیث تانوں اہل حدیث ہونا مبارک اس کتاب دے اتارن والے دی قسم تہاڈا عقیدہ تے مسلک ہوے جیڑا مائی شیما دا مسلک سی مائی سیما فرمادیاں نے وزیرا میں تینوں پہچان لیا تو مینوں پہچانیا شیما دا عقیدہ ہے کہ نبی نو پتا تب لگنا جے نبی نو دساں گی تے پتا لگنا اونج نبی نو پتا لگنا شیما دا عقیدہ ہے کہ نبی نو دسیا پتا لگے گا یا رب دی وحی نہ لگے گا
اہل حدیث دا مسلک ہوئے جڑا صحابہ دا مسلک ہے، جڑا قرآن دا مسلک ہے۔ اللہ اللہ ویرا میں تے تینوں لوڑیاں دیندی رہی ہاں، میں تے تینوں کھڈاندی رہی ہاں، ہتھاں تے چوک کے پڑھدی ہوندی سا یا رب اب کے لنا محمدا حتی اراہو یافعا و امردا ثم اراہو سیدا و مسودا۔ دیندی رہی ہاں، میں تے تینوں کھڈاندی رہی ہاں، ہتھاں تے چوک کے پڑھدی ہوندی سا یا رب اب کے لنا محمدا حتی اراہو یافعا و امردا ثم اراہو سیدا و مسودا واقبض عادیا من والحسدا وآتہ عزا یدوم ابدا۔ عرصہ والیا میرے ویر دیاں زندگیاں لمیاں کر دے۔ اللہ نے ساریاں دعاواں بھن دیاں ویر دی حق وچ قبول کر اجائی ہتکڑیاں لگیاں نے تے اپنے ویر نو جگاں دا سردار پاندی ہے، انج ہتکڑیاں لگیاں ہن میرے ول تکنا تے آن کے مائشی ماندی ہے، سن وے ویرا بدر منیرا تے عالم دیا سردارا میں رضائی تو تو نے ویر پیارا۔ ہاں تو ساڈے گھر وچ پرورش پائی، بھیڑا والے تیاں والے بھنا دیا ویرا تو ساڈے گھر وچ پرورش پائی تے گلاں یاد کرائیاں میں سیما میری ماں حلیمہ اسی دوویں تیریاں دائیاں۔ نالے رو رہی بہن مانی نالے رو رہی لاندی ویرا ماں میری تینوں دودھ پلاندی، ویرا ماں میری تینوں دودھ پلاندی تے میں سا تینوں چاندی، میں نال محبت تینوں چاندی تے سارا دن کھڈاندی تے جدوں تو کھیڈے ہسے روے میں تینوں ور چاندی، تو گود میری وچ کھیڈدا رہندا میں سو سو لاڈ لڈاندی۔ اج ہو گیا تو پیر جگاندا تے پایا شان اچیرا، پھڑ لیاندا اصحاباں تیرا قوم قبیلہ میرا۔ کہنا دیے سن وے پیر پیران دیا پیرا، سن وے پیر پیران دیا پیرا، تو بیٹھا وچ کچاری میں پردیسن دور دراڈی، سن گل تو ایک میری آندھی اسی غریب کنگال نمانے، اسی ویرا اسی غریب کنگال نمانے تے تسی سردار ہو چیرے، دکھاں درداں والیاں گلاں کرنیاں نال میں تیرے۔ آندیے انج کر کے ہاتھ کڑیاں لگیاں نے، اج ویرا میرے وال دیکھ لو، اج ویرا میں قیدی ہو کے آئیاں تیرے دوارے، اے گل سن کے چم چم رو پے رب دے نبی پیارے۔ شان معبودیت نوٹ کر لو، شان رحمت للعالمین لکھ کے لا جاؤ، موڈیاں اتوں چادر لا کے تینا والے ہو، تینا دے حق کھان والے ہو، تیاں دے حق کھان والے ہو،
موڈیاں اتوں چادر لا کے پاک رسول الہی ہیٹ بچائی سیما تائی تے ادبا نال بٹھائی جدوں کالی کملی والے نے موڈیاں تو کالی کملی لا کے دودھ دی پین دے تھلے بچ صحابہ نفرت کرتے ہیں. صحابہ کہتے ہیں محبوبہ اے تے یہودن مائی ہے, اے غیر مسلم مائی ہے, یہودی قبیلے دی بی بی ہے, سونیا تو اے پاک چادر تھلے حکم بچائی ہے. اصحابہ نے نفرت کی تھی اے غیر مذہب دی مائی, اے کمبل پاک مزمل کیوں اے دے ہیٹھ بچائی. کہ نبی کیا نہ نفرت کرو, نبی کیا نہ نفرت کرو, اے اللہ ہی توڑ لیا دی. نبی کیا نہ نفرت کرو, اے اللہ توڑ لیا دی. اے جے میری پین رضائی جو منو رہی کھڑا دی. نبی سوار ادبوں تے ترامو سیما پارو چھڈ دیو قیدی سارے. اگلی گل دل دیاں تختیاں تے لکھ کے لے جاؤ, جلدی چھڈ دیو قیدیاں تائیں. میرے وال دیکھو, جلدی چھڈ دیو قیدیاں تائیں جاتے حکم سنایا. جلدی چھڈ دیو قیدیاں تائیں جاتے حکم سنایا. پین سیمان دے قیدیاں سن کے کلمہ بول سنایا. عرصہ تو آواز ہوتی ہے یہ جو ہوئے کیوں نہ وما ارسلناک الا رحمت للعالمین. علی کہہ گیا وہ نبیوں میں رحمت لقب پانے والا, مرادیں غریبوں کی برلانے والا, وہ اپنے پرائے کا غم کھانے والا, مصیبت میں غیروں کے کام آنے والا, ضعیفوں کا ملجا غریبوں کا ماوا, یتیموں کا ولی غلاموں کا مولا. امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی احسان محبوبیت ہے, احسان رحمت للعالمین ہے. وقت کافی ہو چکے ہیں, روز بول بول کے پچھلے پکے پانی لگ گیا. یار زندہ صحبت باقی, اللہ نے زندگی عطا فرمائی تو خاتم پھر کبھی خدمت حاضر ہو جائے گا. دعا ہے کہ اللہ پاک منت تسانو کتاب و سنت عملی توفیق عطا فرمائے. صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین. چلدا یزدانی شہید میڈیا سروس, میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا